ویلکم بیک ناظرین اسا موجود نال گال پہ کنا سے کہ موجود صاحب زبان بندی ختم اچھا جی کیمرے بھی چرن ہن بند کرا دیو بند کرا بند ہو گئے جی بند ہو گئے دسو ایک خاص گال جی اے جڑے سیاستدان ہوندے نا جی ہاں انہاں دے نال اشتہاری بدماش ڈکیت رلے ہوئے ہوندے اچھا اچھا اشتہار بازی نہیں ہوتی جڑے بینر لگ دین اشتہار چھپ دین بالکل جن اتر لکھا ہوتا ہے نہ جھکنے والا نہ بکنے والا کون چھپ ویندے چور ڈاکو ڈکیت اچھا جی اشتہار ہی پل انہاں کو پناہ دے دین جڑے ویلے دور حکومت آویں دے پل انہاں دے اتے سختیاں نہیں ہوندیاں وہ اپنا کام بڑا آسان نال کرے دین ہن تسا دیکھو یہ جڑے مال خانے دے وچ جڑا اصل غیب ہے چور تو نا آخو دہشت گرد آخو لالا ساڈے واسطے تو اوہی چور ہیں جانا چوریاں کر گئے دیکھو لاہور مون مارکیٹ دو تر مہینے ہو گئے دھماکہ تھی اج تک اتھا کاروبار دی پوزیشن ڈیڈ دے تباہی ہو گئی تباہی ہو لالا گال سنو سارے کول کچھ خط بھی ہیں خط لوگوں نے کافی چاکو لکھے لیکن ہی پروگرام ایسا شامل ہے دو ہی کر سکتے زیادہ نہیں کر سکتے لیکن اندے کو پہلے تورے کو جڑے کہ ویڈیو کلپس ہیں کوئی رپورٹر نے بھیجے او وی نال شیئر کرو کیا یاد کرائے دیا جلاو جگمگ جگمگ دیا جلاو جگمگ جگمگ دیا جلا وہ دیا جلا چلو یہ کو سی یہ کتا دے دے پیو یہ کتے دے بارے میں تو پہلے بھی دسا ہے کہ یہ انگریز کتا ہے انگریز کتا سمجھتے ہو یہ ڈب کھڑبا ہوں دے ان دا رنگ سفید ہوں دے کالا بھی ہوں دے ان دے وچ ڈبے ہوں دے سفید اے تسی دیکھو اے بھجدا وجے ان دے ہاتھ جیری شہر لگ ونجے چھک کے تے بھج ویندے اے دیکھو اون چرن دا او او برف دے تے سکیٹنگ کرن والا اے سامان ہے اون چھک کے تے بھج جاوے اے دیکھو او بیچاری اے دیکھو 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 تے صحیح اے بیچاری ان کو کھچ دی ہے او اپنے اندر چھک دے اے دیکھو مجال ہے جے دند چھوڑ دے نا اے دیکھو دوجے پاسے نظر پے گئی ہوں دے گھر بج گئے وہ دیکھ وہ دیکھ وہ اے دیکھی نہیں ہوں دے کو نہیں کھس کے دس انہاں دے ہاتھ جیری شہر لگ ونجے چھوڑے دے نہیں کہ رہی لالچ نال چوری کرے سن کہ رہی بے ایمانی نال کہ رہی مال دے کے کہ رہی مال گھن کے دیکھو کیا حالت ہوگی انگریز کتا انگریز کتے کو بچنا چاہیے کیوں ان کا ایک فائدہ ہوتا ہے کیا ہزار نقصان انگریز کتا جے تو کو ایو چکھ پا دے وے ہاں ان دا مقدمہ ہوے وال تو کو پیسے مل وے کدے عدالت چوں کیویں او کوئی طریقہ کیا ہے لالا او ایک قانون ہے کہ کہیں کہیں دا کتا اگر تو کو چکھ پا دے وے ہاں تے ان کو وال جرمانہ بھرنا پوندے اچھا ہاں وہ کتری کا کار دسو نا اتھا تا روز کتے پٹی بن ساکو پتہ کوئی لگ دے ساکو میں انگریز کتے دی گال کرے نا چٹی چمڑی والے کتے نہیں ہوندے ہاں ہاں ببو ہاں ایڈا وڈا منہ ہوندے جدا بالکل واو کرے کرے تو کو لگ سی کہ ای تواڈا دوست ہے اچھا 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 لیکن یار ہو سی یار مار ہو سی اوئے ہوئے ہوئے او تو کو ایویں پیسے دے سی اچھا پیار محبت دیاں گالاں کرے سی کانڈے سوٹا مرے سی دم تو کو صورت قائم نہ ہوسی ایویں تو کو پتہ نہیں لگسی سوٹا کون مار گیا لالا جی بڑا ڈاڑھے گالی ہیں توڑیاں میں کہ بیا گالی بھی چگے بھلیا کرنے لیکن پہلے ہوں خط پڑھ گئے خط کرا لو خط پڑھنا ہوں دے کرانا نہیں ہوں دا نہیں میں کہیں ہوں خط کرانا ہوں دے کیا تھی دے وہ ذرا سونا لگ دے نا بندہ توڑے دے ہے کوئی کیا خط کرے چھو لالا اب میں داڑی کو جی لگ کیوں میرے ڈھیڑے داڑی ڈھیڑے دے کے بلے وہ بھی ہوں دے ایک نظام تے کو پتہ کہہ دے ہاضمے کی تے ٹھیک ہوں دے نو کرشیا کی تے ٹھیک ہوں دے بخار نہیں اندا اندر